اسلام قبول کر لو مورا جاگیرا ڈھیر سارا شاہی خزانہ تہاڈی اڈیک کر رہا قاضی صاحب دنیا تے کوئی ایسی چیز نہیں بنی جس دے نال تسی سانو تے ساڈی سکھی نو خرید سکو مورا جاگیرا دا سانو کی پا او شیراں دے بچے کر لے جو لگدا اے تینو معقول ہے قبول ہے قبول ہے شہادت قبول ہے قبول ہے قبول ہے شہادت قبول قبول ہے Yeah.